الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على قائد غر المحجلين إمام الأولين والآخرين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الهادين المهديين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بڑی الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نبي الله بآواز بلند پڑھیں الصلاة والسلام عليك يا خير خلق الله وعلى آلك وأصحابك يا نعمة الله رمز قرآن از حسین آموختیم رمز قرآن از حسین آموختیم زیات شیو شلہان دوختیم تا قیامت قطع استبداد کرد موج خونے او چمن ایجاد کر زندہ حق از قوت شبیری است باطل آخر داغ حسرت میری است اللہ کریم جل جلالہ وعم نوالہ وعظم شانہ واتم برہانہ دی بے شمار حمد و ثنا آقا انعامدار حبیب پروردگار
حامی بے کساں سید سروراں جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر ہدیہ عقیدت و محبت پیش کرنے تو بعد معزز و محترم سامعین کرام، ماہ سفر المظفر شروع ہو چکے ہے۔ سفر المظفر دا پہلا جمعۃ المبارک ہے۔ دعا ہے اللہ کریم ساڈی اس عبادت نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ عام طور تے لوگاں دا ایک خیال ہوندا ہے کہ جڑا سفر ہے یہ کوئی بلاواں دا مہینہ ہے، مصیبتاں دا مہینہ ہے۔ حالانکہ شریعت مطہرہ دے اندر ایسی کوئی بات نہیں ہے کہ کوئی مہینہ خاص بلاواں دا ہوئے، ایسا نہیں ہے۔ بس اللہ دیاں رحمتاں دے مہینے ایسے ہیں کہ جنہاں دوجے مہینے نالوں ود کے رحمتاں نازل ہوندیاں، لیکن میرے رب نے کوئی منحوس مہینہ نہیں بنایا۔ اس واسطے بدشگونی جڑی ہے وہ اسلام دے اندر منع ہے۔ یعنی کسی نو کوئی مصیبت کوئی بلا پہنچنی تو انہوں اپنے عمل دی وجہ تو پہنچنی ہے، یہ کوئی نہیں بھی یہ مہینہ آ گیا ہے تو اس نو مصیبت پہنچنی۔ اور اس تو بعد جڑے حالات ساڑھے ملک دے اندر موجود نے سیلابی صورتحال دی وجہ تو او دے وچ پوری قوم ساڑی پورا ملک بڑھ چڑھ کے حصہ لے رہے ہے۔ پہلے TLP دا امدادی کیمپ رہا، او دے الحمدللہ سکھے کی منڈی بڑا تعاون کیتا، لیکن انہوں نے میں دسیا ہے کہ نئی منڈی دے اندر اساں اعلان کیتا ہے، اور نئی منڈی دے وچوں جتنا کو راشن کپڑے بستر وغیرہ ملے نے اتنے کسی اور جگہ تو نہیں ملے۔ میں بڑا خوش ہویا ہے سن کے کہ اللہ نے اے سعادت بھی عطا فرمائی۔ تو برادران اسلام، ساڈا عنوان کربلا کے بعد یہ جاری و ساری ہے۔ کربلا کے بعد کی ہویا، وہ سارا کیوں ہویا، وہ اس تو بیان کرنا ضروری ہے کہ وہ بھی کوئی نئی بات نہیں، بلکہ قرآن کریم دی تفسیر ہی آل رسول نے بیان کی تھی۔ یعنی قرآن کریم دی تفسیر، قرآن دی آیتاں دا مطلب و مفہوم او دے تے عمل کر کے دکھانا، کربلا دے میدان وچ بھی بخایا۔ اس تو بعد آپ نے پورے اس عرصے دے اندر بھی اپنی پوری زندگی دے اندر بھی قرآن کریم تے عمل کر کے دکھایا کہ بندہ قیدی ہو جائے تے پھر شریعت تے کیویں عمل کرنا ہے، پھر قرآن تے کیویں عمل کرنا ہے، اے بھی آل رسول دس کے گئے۔ تائیں تے علامہ محمد اقبال نے کہا سی نا کہ رمز قرآن از حسین آموختیم، ز آتش او شعلہ اندوختیم۔ فرمایا جڑی قرآن دی تفسیر تے قرآن دی رمز ہے نا، ایسی امام علی مقام امام حسین پاک تو سکھی۔ زی آتش او شعلہ اندوختیم، تے آپ فرماندے نے جڑے ہون ساڑھے کول دین متین موجود ہے، اسی اللہ تعالیٰ اور دے رسول دی محبت دا چراغ لے کے بیٹھے آئے، ساڑھے دل چراغ بھی امام حسین نے ہی جلایا۔ آپ نے کائنات نو دسیا کہ قرآن تے کیویں عمل ہوندا ہے، اور نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم تے اللہ نے قرآن کریم نازل فرمایا، اور ساڑھے کول ہون کتابی شکل دے اندر موجود ہے۔ لیکن محبوب مصطفیٰ کریم نے صرف قرآن دیتا ہی نہیں، بلکہ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، محبوب مصطفیٰ کریم نے بندیاں نو قرآن سکھا بھی چھڑیا۔ یعنی قرآن
تھیوری دی شکل وچ بھی دتا، پریکٹیکل دی شکل وچ بھی دتا. یعنی سادے لفظاں چاکھاں تے انج کہہ سکنا کہ جڑے محبوب مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے قریبی سن، چاہے صحابہ اچو یا اہل بیت اچو، او ویکھنے تے انسان سن، حقیقت اچ قرآن سن. علامہ نے کہا ہے نا کہ یہ راز کسی کو نہیں معلوم کہ مومن قاری نظر آتا ہے، حقیقت میں ہے قرآن. ہر لحظہ ہے مومن کی نئی آن نئی شان، گفتار میں کردار میں اللہ کی برہان. حضرات گرامی قدر، آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے قرآن کریم دی تفسیر بیان کی تھی. قرآن کریم اللہ نے کتاب نازل کی تھی تے حضور نے انج دے بندے بنائے کہ جڑے چلدے پھردے قرآن تے عمل کردے سن. او دے چوئے کربلا والیاں دا قافلہ بھی سرے فرشتے کہ جدوں اے چلے اور اسی پچھلے جمعہ تے پہنچے ساں کہ کوفہ دربار ابن زیاد دے وچ جو معاملہ ہویا، اس تو بعد کی ہویا؟ اس تو بعد اے وے کہ آل رسول دے اس اسیران دے قافلے نو روک لیا گیا کوفہ دے اندر. اس اپنا بندہ آگاں بھیجیا یزید اسی دمشق دے اندر، دمشق بھی کہندے لیکن لفظ ہے دمشق، اس دے اندر یزید دا وہ محل سی، اتھے او دا ہیڈ کوارٹر سی، اتھے رہندا سی. کوفہ اس تو تقریباً 600 کلومیٹر دور ہے. تو اس نے بندہ بھیجیا قاصد تیز رفتار کہ جا ان کو پوچھ کے آ بھی انہاں قیدیاں دا کی کرنا ہے. اتنے دن آل رسول دے معزز افراد کوفہ دی اس جامعہ مسجد دے اندر ایک سائیڈ تے کمریاں دے اندر قیدی بن کے رہن. مسجد دے جویں سائیڈ تے بڑی مسجد ہوئے تے حجرے ہوندے، انہاں حجرے ہیں بطور قیدی کنہ عرصہ رہنے. اس تے اتے محققین آدھے نے 1 مہینے دے قریب عرصہ اتھے کوفے چ رہن. کیونکہ ایک بندہ 3 دن اگر پیدل سفر کرتا ہے درمیانی رفتار تے وہ تقریباً 90 کلومیٹر تک جاندہ ہے. تو ایدہ مطلب ہے کہ وہ تیز رفتار گھڑ سوار بھی اگر گیا ہے تے اس دے کچھ دن جاندیاں لگ گئے 10 دے قریب یا اس تو اٹھتے. پھر اتھو پیغام لے کے واپس بھی آیا ہے تاں او دا ٹائم لگ گئے. او مہینے دے قریب آل رسول دے اسیران کوفہ دے اندر بطور قیدی رہنے اور جامعہ مسجد کوفہ دے اندر. وہ جامعہ مسجد کوفہ کوئی نوی نہیں بلکہ وہ وہی سی جدے وچ امام علی مقام، امام حسین پاک، امام حسن پاک بھی رہنے اور حضرت سیدنا علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہ الکریم جس لئے آپ دا دور حکومت سی، دور خلافت سی. آپ اس کوفہ دی جامعہ مسجد خطبہ دیندے سی، نماز پڑھاندے سی. بلکہ وہی مسجد ہے جدے وچ حضرت سیدنا امام علی پاک، حضرت سیدنا علی المرتضیٰ دی شہادت ہوئی ہے. اور نجف اور کوفہ ایک کی چیز ہے. نجف ہوتا ایک سائیڈ ہے، ایک حصہ، ایک محلہ بن جاندہ ہے کوفہ ہی. یعنی نجف جتھے حضرت سیدنا علی پاک دا مزار ہے، اور کوفہ ایک کی چیز دا نام ہے، ایک کی شہر ہے. او دا ایک حصہ جڑا ہے، ایک سائیڈ تے او نجف ہے. تو اس دے اندر قیدی رہنے تے قربان جاواں قرآن کریم دی تلاوت، لوگاں نو اللہ تعالیٰ دی اس پیغام دی ہدایت اور صوم و صلاۃ، روزے اور نمازاں دی حالت دے اندر انہوں نے وہ 1 مہینہ گزار دیتا ہے. پھر یزید والو حکم آیا کہ اس قافلے نو انہاں کٹے ہوئے سران دے نال لے کے تے میرے کوڑ آؤ. زہر بن قیس نامی بندے نو ابن زیاد نے منتخب کیتا کہ تو سالارے قافلہ ہے، اس قافلے نو لے کے تو ہن کوفے تو دمشق جانا ہے
لیکن ایک بات دا خیال رکھنا ہے کہ جیڑا وڈا رستہ ہے مین اندے تے نہیں جانا، کدی او دے تو سجے ہٹ جانا ہے، کدی کھبے ہٹ جانا ہے، تاکہ بغاوت نہ ہو جائے، لوگ ساڑھے خلاف نہ آ جان، کسے نو پتہ ہی نہ چلے۔ تو حضرات گرامی قدر، وہ جڑا انہوں نے رستہ اختیار کیتا، وہ 900 کلومیٹر دا ہے دمشق جان دا، وہ دمشق لے کے گئے، وہ دے نال پہرے دار بھی نے۔ تو حضرات گرامی قدر، کوئی بھی ایسا مقام نہیں آیا جس لئے آل رسول دے صبر دا پیمانہ لبریز ہویا ہوئے۔ جدوں قیدی رہنے پھر قیدی بن کے انہوں اگے جا رہے ہیں، تے نہ انہوں نے بیعت قبول کیتی ہے، نہ باطل دا ساتھ دیتا ہے، حق تے ڈٹے رہنے، وَتَوَاسَوْا بِالْحَقِّ وَتَوَاسَوْا بِالصَّبْرِ، وہ حق دی بھی تلقین کر دے رہے، نالے صبر دی تلقین کر دے رہے۔ پھر وہ وقت آیا کہ قافلہ ٹر پیا، اور قافلہ جدوں ٹریا دمشق دے وال، تو امام علی مقام دے اس قافلے دے وچ کتاباں چ باقاعدہ 14 نام نے کہ انہاں دے سر انہاں نیزیاں تے بلند کیتے ہوئے سن۔ صرف امام علی مقام دا سر انور نہ، بلکہ انہاں نے حضرت ابو بکر بن علی، حضرت علی دے بیٹے نے، انہاں دا سر بھی اٹھایا سی، عمر بن علی دا بھی، عثمان بن علی دا بھی، جعفر بن علی دا بھی، عبداللہ بن علی دا بھی سر اٹھایا ہویا سی، حضرت عقیل دے بیٹیاں دے بھی سر اٹھائے سن، امام علی مقام دے بیٹیاں دے، حضرت امام حسن دے بیٹیاں دے سر انہوں نے نیزیاں تے اٹھائے۔ ہن ایتھوں تسی اندازہ لاؤ کہ وہ بندے کیسے سن کہ انسانی شکل دے اندر شیطانہ دا روپ سی کہ جنہاں نو شہید کر لیا ہے، مڑ تماشا پہ کر دیں، انہوں نے گلے کٹ کے تے انہوں نے نیزیاں تے چاڑے، ہجے بندے کہیں یزید دی حمایت کر دیں، انہوں دی حمایت کر دیں، اور او اے تے انہاں دا کام انہوں دے دوجے انہاں پھلاں دا جڑے اللہ نے او چمنے رسالت دے او گلشن دے پھل بنائے سن، کیسے کہ بندہ ایک دن فوت ہو جائے نا تو او دا اس سے دیاڑے ہی عام بندے دا رنگ بدلنا شروع ہو جاندہ ہے۔ بلکہ شریعت بھی یادی ہے کہ اگر کسی دا جنازہ نہیں پڑھیتا تو قبر ہی دفنی گیا ہے تو 3 دن دے اندر اندر جنازہ پڑھ لو، فرض کفایہ ہے، یعنی ان دی قبر تے ہی پڑھ لو، 3 دن تو بعد نہیں، کیوں جی 3 دن تو بعد میت پھٹ جاندی، عمومی عام بندیاں دی، عام بندیاں دا یہ طریقہ کار ہے۔ اور ایک دن وہ کیا دینے میں مویا روح پھول بھی نہیں ساندہ، لیکن آل رسول دے اس قافلے دی کیا شان ہے کہ 10 محرم الحرام تو او سر مبارک تن تو جدا ہوئے، لیکن 1 مہینے تو زیادہ عرصہ گزر گیا ہے تے ویکھن والے نوں انجی پیا لگدا ہے کہ جویں ہنے مسکرا رہے ہیں۔ وجہ کی ہے؟ وجہ اللہ دے قرآن دی تفسیر کیتی جا رہی ہے، کیونکہ اللہ کریم نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ فرمایا جڑے اللہ دی راہ قتل کیتے جان، شہید ہون، انہاں نوں مردہ آکھو ہی نہ، بل احیاؤن، بلکہ او کی نے، بولو بولو کی نے، زندہ نے۔ اور قرآن کریم دا یہ مقام ہے کہ جدی سمجھ نہیں آ سکتی، فرمایا وَلَكِنْ لَا تَشْعُرُونَ، لیکن تُسی اس گل نوں سمجھ، عام بندہ یہ ویندہ رہندا ہے جڑے بندے حیات انبیاء دے منکر نے، حیات اولیاء دے، وہ آندے نے میں ویکھو نا بندہ کھاندا بھی کوئی نہیں، پیندا بھی کوئی نہیں، وہ ہل نہیں سکتا جی، بول نہیں سکتا، تو وہ زندہ کیویں؟ حضرات گرامی قدر، قرآن کریم دا یہ مقام سی جدی عوام نو سمجھ نہیں۔ حضرت امام علی مقام تے آپ دے قافلے والیاں نے قرآن دے اس مقام دی بھی سمجھ دیتی لوگاں نو کہ لوگو ساڑھے چہرے ہی ویکھ لو کہ انہیں چر کوئی عام مردہ نہیں کٹ سکتا، او دا جسم ہڈیاں ہی بچ سکدیاں، لیکن ساڑھے چہریاں تو ویکھو اوویں ہی نور دیاں شعاواں پیاں نکل دیاں۔ حضرات گرامی قدر، جدوں میرے امام دا ایک قافلہ ٹریا ہے،
اور سر مڑ بھی انہاں دے بلند نے کہ سر بلند ہوندا جڑا اچا بندہ ہوئے سر جنوں اللہ عزت دیتی ہوئے ویکھو اللہ کیدی عزت دیتی کہ انہاں نے جھکانا چاہیا لیکن مڑ بھی سر اٹھا کے چل رہے ہیں برادران اسلام مختصر کران تے چل دیاں ایک شہر آیا او دا نام ہے بلد الحاران حاران نامی شہر سی اس شہر دے وچ اس سر نیزے تے بلندے سر اٹھایا ہویا ہے تے یحییٰ حرانی بندے دا نام سی یحییٰ حرانی اور یہودی مذہب نال اس ویلے تعلق رکھدا سی او ایک چھتے تے اس توتلے یعنی دوسری منزل تے ایک زمین تے ایک اس توتلے یعنی چھت تے بے کے تورات شریف پہ پڑھدا ہے ہائی تعریف شدہ لیکن موسیٰ تے نازل ہوئی تورات شریف اللہ دی کتاب ایک کلام او پہ پڑھدا ہے امام علی مقام سرکار آپ دے سر اقدس والا ہو نیزہ جدوں بلند ہویا تے اس نے ویکھیا کہ اے کی ایک نیزہ ہے او دے اتے کٹھیا ہویا سارے اور ہے بڑا خوبصورت او تورات پڑھ دیاں چھوڑ کے تے ادو ویکھنا شروع ہویا امام علی مقام آپ دے سر انور نے قرآن کریم دی آیات دی تلاوت کر دیتی آپ دی کیڑی آپ نے تلاوت کیتی ہے دے بارے متعدد روایات نے مختلف آیات دے بارے ایک روایت چور ہے ایک دے چور ہے تو دی تطبیق سادہ جے یہ وے کہ آپ نے کسے مقام تے کوئی قرآن دی آیت پڑھی ہے کسے مقام تے کوئی پڑھی تو اس دے بارے بھی ہوندا ہے کہ آپ نے جدوں یہودی نو ویکھیا ہے تورات پیا پڑھ دے تے یقیناً آپ نے قرآن دی رمز سمجھا دیتی کہ بل احیاؤن شہید کیویں زندہ ہوندے نے آپ نے سورہ ابراہیم دی آیت نمبر 42 تلاوت کی تھی فرمایا وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ إِنَّمَا يُؤَخِّرُهُمْ لِيَوْمٍ تَشْخَصُ فِيهِ الْأَبْصَارُ قرآن کریم دی آیت پڑھی اور آیات دے بارے بھی روایت وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ بہرحال مفہوم ایک ہی ہے آپ نے پڑھیا کہ اے میرے کٹے ہوئے سارنوں ویکھ کے گمان نہ کریں بھی انہا ظالمانوں اللہ پوچھ کیوں نہیں کی تھی فرمایا وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ فرمایا ہرگز بھی ایک گمان نہ کریں کہ اللہ انہا ظالمہ دے کمہ تو بے خبر ہے فرمایا وہ جاندہ ہے کی پہ کر دینے تے موڑے انہوں پکڑ کیوں نہیں فرمایا انما یؤخرہم لیوم تشخص فیہ الابصار میرے رب انہوں ڈھل دیتی ہوئی ہے اس دیاڑے انہوں وہ عذاب دے گا کہ دنیا ویکھے گی فیہ جس اس دن دے اندر تشخص فیہ الابصار جی دے وچ اکھی کھلیاں رہ جان گیاں حیرانی ہوئے گی میرا رب اس دیڑے انہوں پوچھے گا حضرات گرامی قدر یحییٰ حرانی نے جس ویلے قرآن کریم کٹے ہوئے ساری چو سنیا تے ایسی چونکہ یہودیاں دا عالمی قرآن نو تے جاندہ تے انہاں دے ایوی تے اعتراض ہوندے نے عام بندے دے صرف عقل دے پیروکار دے کہ شہید زندہ ہے وہ کھاندہ نہیں بولدہ نہیں انہوں تے دفنا دیتا ہے کیویں زندہ ہے او دا اس سوال سی امام علی مقام نے نیزے تے قرآن پڑھ کے اس نو اس دا انج جواب دیتا کہ یحییٰ حرانی فوراً کلمہ پڑھ کے مسلمان ہو گیا حضرات گرامی قدر میرے امام پاک نے نیزے تے قرآن سنا کے دنیا نو پیغام دیتا ہے کہ دنیا والوں قرآن کریم اللہ تبارک و تعالی نے کتاب قرآن نازل کیتی ہے لیکن او دی کسے آیت دی سمجھ نہ آوے تے آل رسول دے دروازے تے آ جاؤ اسی قرآن تے عمل کر کے قرآن دی تفسیر دس دیوانگے تائیں تے میں اپنے لفظ لکھے نے کہ نماز کی قدر بتا گیا وہ نیزے پہ قرآن
قرآن حسین ہے دین اور ایمان. حضرات گرامی قدر میرے امام پاک آپ نے انج تفسیر کر دیتی کہ قرآن کریم یہ بھی حکم دے رہا ہے لیکن بول بول کے جڑا موقع سی او دے مطابق آپ نے قرآن کریم دی آیت پڑھی. اور دیکھو کربلا دے میدان وچ آپ نے سجدہ کر کے نماز دی قدر سمجھا دیتی اور نیزے تے قرآن پڑھ کے قرآن دا ادب سکھا دیتا کہ اے محبوب مصطفیٰ دے امتیاں نہ کدی نماز چھڑیا جے نہ کدی قرآن پڑھنا چھڑیا جے. ایتھو میں پوچھا نا تو اڈے کھڑو بے کنے بندے ہو جیڑے روزانہ بلا ناغا قرآن کریم دی تلاوت کر دے ہو تے میں نے نہیں لگتا کہ بہت زیادہ ہاتھ اٹھن. اسی لوگ قرآن کریم تو دور ہو گئے جس وجہ تو ساڑھے اندر ساریاں بیماریاں آئیاں. اگر میں پوچھ لواں تو تسی خود سوچو کتنے ہاتھ اٹھن گے کہ اسی روزانہ اتنی قرآن کریم دی تلاوت کر دیں. لوگاں نو منزل اپنی دے ہی نہیں پتا. جیڑا بندہ مومن ہوندا ہے او دے واسطے ضروری ہے کہ روزانہ قرآن کریم پڑھے. انہوں پتا ہوئے میں اینا تا میں ضرور پڑھنا ہے اگاں پڑھ سکیا یا نہ پڑھے. آج جڑے قرآن کریم دے رکوع بنے نے پاؤ بنے نے نصف بنے نے پورا پارا بنے ہیں منزلہ بڑیاں نے پڑھن دی آسانی آستے کہ ہر بندہ کم از کم ایک رکوع تے پڑھے نا. تے جیڑا اے بھی نہیں پڑھدا او دے جہالت تے فرعونی ہے نا جی. امام علی مقام نے کربلا دے میدان وچ بھی قرآن پڑھیا نیزے تے بھی پڑھیا نماز خنجر دیٹھ بھی نہیں چھڑی نیزے تے قرآن پڑھنا بھی نہیں چھڑیا. کس واسطے سانو سمجھان واسطے نماز کی قدر بتا گیا وہ نیزے پہ قرآن سنا گیا وہ بولتا قرآن حسین ہے دین اور ایمان. نہیں بھئی ذرا ذوق دا مظاہرہ کرو. آقا علیہ السلام نے اس نواسے دی شان بیان کر لو. دین اور ایمان حسین ہے کرم کا ایک جہاں حسین ہے. جدوں آپ نے قرآن سنایا تے پھر او دا معاملہ کی بنیا کہ اس نے یہودیت چھوڑی ہے محبوب مصطفیٰ دا غلام بن گیا تے دنیا نو پیغام دیندہ ہوئے گا میرا یارو کام بن گیا نبی کا میں غلام بن گیا میرا قلب و جان حسین ہے دین اور ایمان. حضرات گرامی قدر یحییٰ حرانی نے کلمہ پڑھے آئے آگے آئے تھلے آیا چھت تو حضرت امام سجاد امام زین العابدین دے کول آیا تے آکے عرض کرتا ہے گواہ رہنا میں دوڑے ابا جان دے لباں دے چو قرآن سن کے قرآن دی حقانیت ایمان لے آیا وہاں میں کی خدمت کر سکنا وہاں. امام فرمایا تو بس قرآن تے عمل کر لے ای خدمت ہے. تو اس نے نظرانہ پیش کیتا آل محمد دی محبت بھی تے ضروری ہے نا ایمان دی اظہار آستے. اس اکھیا بھی لگ دے توڑے لباں تو کے پیاسے ہو تو انہوں پانی دی طلب ہے. تو اس نے شربت تیار کروایا اپنے خادمہ نو کہتے حضرت امام زین العابدین نو پیش کیتا. غلامہ ہوں دے آکھیا کہ او دے خواتین نو ہی دئیے. اس آکھیا نہیں. اس آکھیا میریاں 2 بیویاں نے 3 دھیاں نے انہاں نو گھروں سدو. انہاں نو تسی سدو. انہاں آکھیا انہاں کی کرنا ہے. اس آکھیا انہاں نو بلاؤ او پانی ایتھے پیش کرن گیاں. او دے مرید تے او دے شاگرد تے خادم انہاں آکھیا بھی ایتھے تے بڑے لوگ نے اے تے ہجوم 40 فٹا
حران شہر دا بازار ہے تے لوگ اتھے جمع نے تے تیریاں دیاں تیریاں بیویاں او تے کدی لوگاں دے سامنے نہیں آئیاں اس کیا سامنے اجے بھی کوئی نے آنا پردے دے اندر ہی نے لیکن تھانوں پتہ نہیں یہ حسنین دا گھرانہ ہے انہاں خواتین دے نیڑے غیر محرم جا ہی نہیں سکدا مسلمان ایدے نگاہ ہی نہیں کر سکدا لہذا میریاں بیٹیاں نو بلاؤ انہاں نو پانی بھی ہوئی پیش کرن گیا تائیں تے میں آنا حسنین کا گھرانہ غیرت کا آستانہ حسنین کا گھرانہ غیرت کا آستانہ پردے کا ان کے گھر سے پردے کا ان کے گھر سے ہے بڑا دوستانہ حسنین کا گھرانہ غیرت کا آستانہ حضرات گرامی قدر او دیاں بیٹیاں آئیاں پانی پیش کیتا اس نے حضرت امام زین العابدین نو پانی پیش کیتا حضرت امام زین العابدین آپ نے بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے پانی قریب کرن دا ارادہ کیتا اتنے چمر لئی نے تلوار ماری مٹی دا پیالہ سی پانی زمین تے گر گیا حضرت امام زین العابدین نے کوئی لفظ نہیں بولیا بے صبری دا اللہ تعالیٰ دے آسمان ویکھیا آسمان ویکھیا تے نظراں جھکا کے گویا آپ نے اپنے دل دی تمنا دسی جنہ دکھاں وچ میرا مولا راضی اسی دکھ اسا سکھیوں نہ تو وارے دکھ قبول محمد بخشا شالا راضی رین پیارے حضرات گرامی اس دیوانی نے جدوں یہ ویکھیا کہ میریاں آنکھاں دے سامنے ایڈا ظلم پہ کر دیں اس نے اپنے رفقا نو نال لے کے جنگ کیتی چند لمحے او بھی جام شہادت نوش کر گیا امام علی مقام آپ دا ایک قافلہ پھر دین دی تبلیغ کر دیا اگے ٹریا اگے ایک شہر آیا او دا نام سی شہر موصل موصل شہر دا جڑا والی سی او دا نام سی عماد الدولہ ہے سی مسلمان او دے تک انہاں پیغام پہنچایا کہ ساڈا قافلہ اتھے رکیا ہے اسی شہر اچ نہیں ہونا اتھے باہر ساڈا قافلہ رکیا ہے تے یزید والو آرڈر ہے تو ساڈی فوج نو پانی پلا شربت پلا انہوں کھانا کھوا او قاصد جیڑا گیا نا تے او دے تو عماد الدولہ نے پوچھیا بھی وہ کون لوگ نے کیوں تہاڈا لشکر لگا ودا ہے انہاں کیا کچھ باغی نے اس کیا کون باغی نے او دے منہ نہ نکل گیا امام علی مقام دا عماد الدولہ کیا تو ایتھے بہو میں تینوں صلاح کر کے دسنا او دوسرے سائیڈ تے اپنے وزیران نو بلایا انہاں کیا کی صلاح جے انہاں کیا سی تیرے تو ڈر دے بول دے نہیں منہ راز محبت کھول دے نہیں تینوں پتہ نہیں اللہ بھی اہل بیت پیغمبر کے ساتھ ہے اسلام کا وقار اسی گھر کے ساتھ ہے اسا کیا بھی گل سدھی سماریے جی اسی آل رسول دے دشمنہ نو پانی تے شربت پلائیے تے محبوب مصطفیٰ دا کلمہ پڑھ دیاں مڑکی منہ وقاواں یہ گل اودے صلاح پہ ہوندی ہے لشکر لے کے حملہ کریے اتنے قاصد جڑا سی نا وہ سن لیا وہ جتھے بھا کے گیا سی وہ تو دوڑ کے گیا اور جا کے جڑا وہ قافلہ سی انہوں نے دسیا کہ وہ تے دوڑے تے حملے دی تیاری کر رہے ہیں چلو اگے چلیے انہوں نے آکھیا بھی ہون کسے شہر مسلمانہ دے نیڑے جانا ہی نہیں ایک شہر سی وہ دا نام سی نصیبین وہ نصیبین شہر دے باہر رکے اتھو دا جڑا بندہ سی اتھو دا والی او عیسائی سی انہوں نے او دے پیغام گھلیا کہ ساڑی کچھ خاطر توازو کر سفر بڑا مشکل سی تو اس نے اجے صلاح کرنی سی تو اتنے امام علی مقام امام زین العابدین آپ بھی بہت بڑے امام نے آپ نے فرمایا کہ یزیدیو اللہ تو ڈر جاؤ کیوں تو اڈے دلان تے موراں لگیاں انہوں نے کہا نہیں اسی دوانوں نہیں پین دیتا تو اڈے سامنے پینا ہے آپ نے فرمایا
اللہ تعالیٰ ظالمہ نو ایک حد تک چھوٹ دیندہ ہے باز آ جاؤ. انہاں کیا نہیں, اس عیسائی نو پتہ نہیں سی اس سارے مقام دا, اس نے شربت بھیجیا. شمر امام زین العابدین دے سامنے کھلو کے آندہ لے نہیں نہ دونوں پین دیتا, ویکھو ہن پیندے پہ جے. حضرت امام زین العابدین سرکار نے منہ لفظ نہیں بولیا, پھر آسمان وال تک کے دل چرچ کی تیونی مالکہ تیری مرضی ہے, تو جو چاہیں کر سکنا ہے. حضرات گرامی قدر جدوں آسمان والو ویکھی آئے ہجے نظر تھلے نہیں آئی, حالانکہ بدل بھی کوئی نہ ہے, بجلی کڑکی ہے کہ او دا پیالہ ٹوٹ گیا, شمر دا پیالہ ٹوٹیا تے پورے اس لشکر دے اندر الرحیل کہ شاید کسے لشکر حملہ کر دیتا یا آسمانی آفت آ گئی ہے, چلو چلیے اتھو نکل گئے نے. حضرات گرامی قدر مڑ کسے شہر الجان دا ارادہ نہیں کیتا. جدوں بلدے معمورہ دے قریب ایک غار دے اندر رکے, نہ اتھو دے بندے نو سنیا گلیا ہے, نہ ادھے کوئی سنیا گلیا ہے, نہ رات سدھے تے رہنے. ایک غار اچ رات نو پناہ لے لئی کہ صبح چلاں گے. بندیاں ویکھیا تے انہاں چہریاں تو ہی جان لینا ہے کہ جنہاں دے نیزیاں تے سر نے اے سچے نے, تے جڑے اے دوجے نے برے اور جھوٹے نے. حضرات گرامی اللہ دی قدرت دیکھو کہ وہ غار اچ رکن. بلد معمورہ دا جڑا والی ہے وہ یہودی ہے, نام عزیر سو, حضرت عزیر علیہ السلام دے نام تے مذہباً یہودی. حضرت موسیٰ علیہ السلام وہ اپنا نبی مندہ ہے. حضرات گرامی قدر کتابیں چے لکھے کہ وہ رات نو ستا پہ ہے نا, تو دی خواب وچ حضرت موسیٰ علیہ السلام تشریف لے آئے. حضرت موسیٰ علیہ السلام تشریف لے آئے تے آپ نے فرمایا اے عزیر تو آنا ہے کہ میں دوڑا امتیاں, حالانکہ تینو چاہیے دے نبی پاک سرکار دا کلمہ پڑھیں پر تو میرا بھی امتی اکھوائیں. تے کل نو میں اپنے نبی پاک تیرے نبی پاک حسنین دے نانا جان دا سامنا کیویں کرانگا قیامت نو. عزیر پہچان گیا کہ حضرت موسیٰ نے عرض کر دائے حضور حکم تے کرو کی یہ ماجرہ ہے میں سمجھاؤ. آپ نے فرمایا اے عزیر تیرے بلدے معمورہ دے قریب محبوب مصطفیٰ دیاں بیٹیاں قیدی بن کے غار دے اندر نے, اور انہوں نے نظرانہ پیش کرنے دی ضرورت ہے, پر تیرے شہر دے کلوں گزر گئے تے کل نو سوال تے ہو سکتا ہے کہ اے موسیٰ دھوڑا کلمہ پڑھن والے نے ویکھو ساڑھی آل دا احترام نے کیتا. فوراں اٹھیا اس نے عرض کی تھی اس خواب بچے بھی لکھیا ہے کہ حضور میں نو نہیں پتا کتھے نے. انہاں دسیا غار اچ نے. آدھا میں جاواں, انہاں کیا نہیں انج نہیں, تو پہلے طریقہ پوچھ لے پہ جانا کیویں یو نظرانہ پیش کیویں کرنے. اس نے کہا جی دسو. آپ نے فرمایا اس غار اچ آپے نہ ٹر جائیں, تینوں پتہ نہیں اتھے محبوب مصطفیٰ دیاں شہزادیاں انہاں دے پردے دا خیال ہے, تو نیڑے نہیں جانا. حضور پہنچے گا کیویں؟ آپ نے فرمایا اتھے ایک مائی ہوئے گی, او دا نام فضہ ہوئے گا, او تیرا انتظار کرے گی, انہوں کچھ لنگر دے دیں. عرض کردہ ہے حضور ان کی میں پتہ لگے گا. آپ نے فرمایا جے تیری خواب چاہ گیا انہوں بھی جا کے دس دینا. حضرات گرامی قدر اس نے جا کے نظرانہ پیش کرنے دی کوشش کی تھی, لیکن یزیدیاں سمجھیا کہ حملہ ہو گیا ہے, جلدی جلدی اتھو چلے. آؤ میں آج دی گفتگو دا اختتام کراں. حضرات گرامی قدر میرے امام پاک نے قرآن دے نال کیویں نسبت رکھی, قرآن کیویں پڑھ کے سنایا کہ اگے شہر آ گیا. شہر دا آغاز ہون لگا. دمشق شہر ہے جتھے یزید دا ہیڈ کوارٹر ہے. اتھے جدوں ایک قافلہ قریب پہنچ گیا تے یزید والو اعلان ہو گیا کہ تسی مین شہر دے اندر اجے داخل نہیں ہونا, اے صبح داخل ہونا جے تے ہون کی کرنا ہے. اسا کیا ہون انج کرو کہ تھوڑے جڑے باہر حصے نے مضافات تے بستیاں تے اتھے تھوڑا جا اس قافلے نو گھما دیو. صبح جدوں شہر سج جائے گا تے پھر میری اجازت نال داخل ہونا. استغفر اللہ. حضرات گرامی قدر لکھیا کتابیں کہ قافلہ جدوں دمشق دے قریب گیا, میرے امام نے اتھے بھی قرآن کیویں سنایا. حضرت عمر بن منہال راوی نے اور اس سند نو
مورخین و محدثین نے صحیح تسلیم کیتا ہے کہ دمشق شہر دے انہاں مضافات دے اندر امام علی مقام دا سر انور اٹھایا ہویا ہے اور لے کے جدوں داخل ہوئے نے حضرات گرامی قدر تے ایویں دوسری منزل تے ایک بندہ بیٹھا ہے اللہ دے قرآن دی تلاوت پیا کردا ہے سورہ کہف دی تلاوت کردیاں پڑھدا ہے ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا یہ بھی کدی تانوں سناواں گا کہ اصحاب کہف دا واقعہ قرآن نے بیان کیتا ہے اللہ دے ولیاں دی داستان بیان کیتی ہے وہ اللہ دے ولی جڑے غار دے اندر پناہ رہے کئی صدیاں ستے نہ کھاندے آئے نہ پیندے لیکن انہاں دے جسم بھی سلامت رہے نے اللہ تعالیٰ 10 محرم الحرام نو انہاں دیاں کروٹاں بھی بدل دیندا سی انہاں دے نال انہاں دا کتا بھی سی قرآن نے بیان کیتا ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا کہ اصحاب کہف والے ساڑیاں عجیب نشانیاں دے اندر نے بڑیاں حیران کن نشانیاں نے وہ بڑا حیرانی دا عالم اور بڑی حیرانگی دے نال پڑھ رہا ہے قرآن دی آیت پہ پڑھدا ہے میرے امام دے سر انور نے جدوں او دے منہ قرآن دی آیت سنیے کہ اصحاب کہف دا واقعہ بڑا عجیب ہے کہ حضرت امام علی مقام دے اس چہرہ انور دے چوں اس کٹی ہوئے گلے دے وچوں آواز آئی آپ نے فرمایا عجب من ذالکا قتلی و حملی اے قرآن پڑھن والے او تے چپ کیتا قرآن اے بول دے قرآن نو ویکھ لے اصحاب کہف دا واقعہ بھی بڑا عجیب ہے محبوب مصطفیٰ کریم تو پہلیاں امتاں دے اندر ہے آپ تو پہلیاں قوماں دا واقعہ بڑا عجیب ہے آپ نے فرمایا عجب من ذالکا اے قرآن پڑھن والے اصحاب کہف دے واقعے نو قرآن عجیب آکھیا ہے گل ٹھیک ہے لیکن اس نالوں زیادہ عجیب میرا معاملہ ہے قتلی و حملی میرا شہید ہونا بھی عجیب ہے اور میرے سر نو نیزے دے اتے اتنے مہینے اتنے دن گزارنا پھر تیرے سامنے لفظ بولنا اس اصحاب کہف دے واقعے تو بھی زیادہ عجیب ہے حضرات گرامی قدر اس نے جدوں سنیا تے حیران ہو گیا جڑے یزیدی سی انہاں بھی سنیا لیکن مننے نہیں دل تے موہراں لگ چکیاں سی حضرات گرامی قدر پھر جدوں اعلان ہو گیا کہ آن دیو قافلے نو لیکن یزید دے دربار ول نہ آوے ہجے شہر دے اندر گھمان آئے کتاباں وچ بھی لکھیا ہے کہ ایک ویلا شام دا سی ملک بھی شام دا سی جدوں ایک قافلہ دمشق دے اندر پہنچے آئے دمشق دے اندر جدوں قافلہ پہنچیا تے اجے بازاراں دے اندر قافلہ ہے اتنے وچ مغرب دی اذان دا وقت ہو گیا ہے جامعہ مسجد دمشق دے اندر مؤذن نے اذان پڑھنا شروع کیتی ہے جدوں اذان پڑھدا جا رہا ہے جدوں اشہد ان محمد رسول اللہ دے لفظ بولے نے امام زین العابدین نو غش کھا کے زمین تے تشریف لے آئے بے ہوشی دا عالم طاری ہو گیا وجہ کی سی وجہ اے کہ قیدی قافلہ کربلا والیاں دا ویلا شام دا سی جد شام آیا وجہ تبل یزیدی فوج اندر ویکھن واسطے ہر خاصوں آم آیا ملی شام دی بانگ جد شام ویلے آؤ طرف نماز پیغام آیا رونا لال علی دا مار نارا جدوں پاک محمد دا نام آیا کسے پوچھیا ہوئے کہہ دیا کیوں رونا عابد آکھیا اے گلاں دل دیاں نے کسے پوچھیا ہوئے کہہ دیا کیوں رونا عابد آکھیا اے گلاں دل دیاں نے او دیاں تھیاں اج قیدی
بانگاں پیاں ملدیاں نے آپ نے فرمایا رونے اس دا آیا ہے اکھائیں چوں آنسو اس دے نے کہ کتنے بدبخت بد نصیب تے لئین نے او دوازانہ اشہد ان محمد رسول اللہ بھی پڑھ دینے کلمے دے اندر بھی نہ لیں دینے نہ جاندہ پر اونا دی اولاد نو کہتی بنایا ہویا انہیں حضرات گرامی قدر یہ بھی دور وے خیال رسول دے افراد نے لیکن دنیا دے کچھ لوگاں نے اور نام نے آدھ مسلمانہ نے کلمہ پڑھیا تے گئے مسجد دے اندر نماز پڑھنے واسطے سجاد جویں امام عالی مقام نے خنجریٹ نماز پڑھندہ والد دسیا حضرت سجاد نے منہ کی بلال کیتا اوہیں ہاتھ کڑیاں لگیاں نے جس میں اتھر دے اتے پاکاں دا خون لگایا ہے آپ نے اتے کھلو کے نماز پڑھی انہاں پردے دارہ نے اس بازار دے اندر نماز پڑھیے اپنیاں سواریاں دے اتے قیدی حالت دے اندر تے اکھائیں چوں آنسو نے اے آنسو کس دے نے اے خوف خدا دے آنسو نے تے نال اپنے حیا دے آنسو نے حضرات گرامی قدر اس تو اگے کی معاملہ ہویا انشاءاللہ اگلے جمعے تے عرض کر دے مانگے ایک کن ضروری اعلان سماعت کر لو ایک تے بات میں اگے بھی کیتی ہے کہ نئی منڈی دے اندر اگے کیمپ لگ گئے ٹی ایل پی دا سیلاب زدگان دی مدد واسطے تو ماشاءاللہ اہلیان نئی منڈی نے بڑی کھل کے انہوں دی خدمت کی باقاعدہ جڑے وہ ذمہ دار سی انہوں نے فون کیتا مل کے دسیا کہ جناب نئی منڈی نے کمال کر دیتا ہے اور اے معاملہ کوئی چھوٹا نہیں بھی ایک دو دن نے چو حل ہو جائے ایک گھران دے گھر اتھے اجڑ گئے پنڈان دے پنڈ تو اس واسطے مزید امداد دی ضرورت ہے اور ہون ساڑی دعوت اسلامی اس دا شعبہ ہے ایف جی آر ایف جیڑی کے فنڈ کٹھے کر کے غریباں مسکینہ یا آفت زدہ لوگاں تک پہنچان دی انہوں نے کیمپ لگایا ہے اور اگلے جمعہ تک انشاءاللہ کیمپ پینا دا چلے گا تو سارے احباب پھر کوشش کرو کہ اپنا حصہ سیلاب زدگان دی مدد آستے پہنچاؤ اگر کوئی زکاة بھی اپنی دینا چاہتا ہے تو ہن دے دے اگر کوئی اگے رمضان شریف ہی دیندہ ہے زکاة دے رقم پہلے بھی دیتی جا سکتی اور انہوں دینا اس واسطے بھی زیادہ نفیس ہے کہ یہ بڑی احتیاط کر دینے فنڈ اگاں پہنچان آستے کہ حقدار نو پہنچے کیونکہ انہاں دے بندے ادھے جاندن تے کوئی نویں بندے نہیں ہوندے اتھے جڑی دعوت اسلامی ہو جان دی ہے کندہ کنہ نقصان ہویا ہے کیڑا ماڑا بندہ زیادہ ہے کنو زیادہ ضرورت ہے ایک تے صحیح ضرورت مند تک انہاں دا فنڈ ساڑا پہنچان دے اور دوسرا انہاں دی ایک نفاست یہ بھی ہے کہ یہ جڑے دیندے نے صدقات لے کے اگے جاندے تو یہ اپنے کولو نہیں یہ مفتیان کرام تو فتوہ لائیں دے کہ شرعی طریقے دے نال ہو کیونکہ زکاة وغیرہ اگا زکاة دا مالک بنائیے تاں دین والے نو ثواب ہے تو یہ پورے شرعی تقاضیاں دا لحاظ رکھ کے صدقہ و خیرات حقداراں تک پہنچان دیں تو اس واسطے انہاں دے نال تعاون کرو تاکہ اسی تو دے جا نہیں سکتے جائیے بھی تے سانو سمجھ نہیں کیڑے علاقے کی نقصان ہے کتھے دینا چاہیے تو یہ اللہ تعالیٰ دی ایک نعمت ہے کہ پورے ملک بلکہ پوری دنیا تے انہاں دا ایک نیٹ ورک ہے اور یہ جان دیں تو انہاں دے تھرو اگر اسی اپنے صدقات و خیرات سیلاب زدگان تک پہنچائیے تے یہ زیادہ اچھا کم ہے ایک تائیں بھی آپ بھی دیو دوجا پہلے صف تو لے کے باہر تک جتنے بندے یہ سارے اس پیغام نو باہر بھی عام کرو الدالو علی الخیر کفائلہ ہی حدیث پاک ہے کہ جیڑا نیکی دی طرف دعوت دیندہ ہے اگر کوئی بندہ ہوندے آنکھیں لگ کے وہ نیکی کردہ ہے تو جنہ نیکی کرن والے نو ثواب ہے انہ اس دعوت دین والے نو اللہ ثواب دے دے یہ تو کر سکتے ہو نا بھائی اس لوگاں نو دعوت دیو انہوں نو بلکہ خبران دے اندر تسی سن لیا ہونا ہے کہ کتنا نقصان ہویا ہے کتنے نقصان ہو چکے ہیں کئی علاقیاں
اور انہوں نے باقاعدہ فوج نے بھی ہیلیکاپٹر وغیرہ دیتے ہیں کہ تسی چونکہ انہوں دی تنظیم بڑی منظم ہے کہ جا کے انہوں علاقے بھی دیو، اور بڑے ایماندار طریقے نال یہ لوگ خدمت دین کر دیں اور صدقات و خیرات پہنچا دیں۔ ایک تے آپ بھی مدد کرنی ہے، دوجا لوگاں نے بھی دعوت دینی ہے کہ صدقات و خیرات سیلاب زدگان تک پہنچاؤ۔ حضور سرکار دا فرمان سن کے پھر اسی سنتاں پڑھ دیں۔ حضور علیہ السلام نے فرمایا ہے کہ جڑے وہ دا مفہوم بیان کر دینا کہ جڑے مسلمان نے نا اے ایک دیوار دی مانند نے جو شد بعدہ بعدا، جی میں ایک اٹ دوجی نو مضبوط کر دیئے نے۔ حضور فرمایا میرے مسلمان جڑے نے، میرے مومن نے جڑے میرے امتی نے وکھو وکھ نہیں بلکہ ایک دوجے دے دکھ درد دے اندر شریک ہوتے ہیں۔ قرآن کے اندر ہے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، اللہ دے بندے انج دے بھی نے کہ اپنی لوڑ نو بھول کے، حالانکہ لوڑ ہوندی ہے، اللہ دے انہاں مسکین تے غریب بندیاں دی امداد زیادہ کر دے۔ اللہ پاک مینوں دوانوں آفات و بلیات و محفوظ رکھے اور سانو رب ذوالجلال اے طاقت عطا کرے کہ اسی او دے دین تے او دی مخلوق دے اتے خرچ کریے تے اپنے رب نو راضی کر لئیے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔